کتاباں دے اندر واقعہ ہوندا ہے کہ ایک دن آپ صلی اللہ علیہ وسلم ایسے ٹائم دے اندر مسجد نبوی صلی اللہ علیہ وسلم دے اندر آؤندن کہ بلال رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر موجود ہوندن تے آپ صلی اللہ علیہ وسلم کی وے دن کہ بلال رو رے آپ صلی اللہ علیہ وسلم پریشان ہو جاندن تے فرما دینا ہے بلال کی وجہ کی مصیبت کی تکلیف کی پریشانی تو روندا کیوں ہے؟ اللہ اکبر، تیری پریشانیاں میں مصطفیٰ دے کولوں میں برداشت نہیں ہوندیاں، سبحان اللہ، تے تیری پریشانی اللہ بھی برداشت نہیں کر دے، سبحان اللہ۔ دس کی تین دکھے کی تین تکلیف روندا کیوں ہے؟ بلال رضی اللہ تعالیٰ عنہ عرض کریں دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا نکاح کرنے دا دل کر دے لیکن مڑ خیال آندے کہ دنیا دیاں عورتاں تا میں پسند نہیں کر دیاں، اللہ اکبر، تے جنت دیاں حوراں وی پتہ نہیں میں پسند کرے سن یا نہ کرے سن، اللہ۔ جدو آپ صلی اللہ علیہ وسلم نے بلال رضی اللہ تعالی عنہ دائے جواب سنے خاموش ہو گئے، پریشانی دے اندر مسجد شریف دے وچوں باہر چلے گئے، تھوڑی دیر دو بعد واپس آئے، مڑ ایوئی سوال کیتا نے تے اگو مڑ اوئی جواب ملے، حتیٰ کہ 3 مرتبہ آپ صلی اللہ علیہ وسلم نے بلال رضی اللہ تعالیٰ عنہ دے کولو یہ سوال کیتا ہے تے 3 مرتبہ یہ جواب ملے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دیاں عورتاں تا میں پسند نہیں کریں دیاں، تے انہاں دے دلاں دے اندر تے خیال ہے کہ بلال غلام ہے، بلال کالا ہے، بلال فلائیں تے میرے دل دے اندر خیال آندا ہے کہ پتہ نہیں جنت دیاں حوراں وی میں پسند کرے سن یا نہ کرے سن، اللہ اکبر۔ تے اللہ کریم مسجد نبوی صلی اللہ علیہ وسلم دا اے سارا منظر پہوے دن کہ آپ صلی اللہ علیہ وسلم بلال دے کولو سوال کریں دن تے بلال اگو جواب دین دے، اللہ کریم دی ذات عالی نے اس محبت نے جوش مارے جڑی بلال رضی اللہ تعالیٰ عنہ دے نال اللہ کریم نوحا فرمایا جبرائیل علیہ السلام جاؤ میرے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نو آکھو، اللہ اکبر، کہ بلال رضی اللہ تعالیٰ عنہ نو فرما دیو کہ اے بلال تو مسجد نبوی صلی اللہ علیہ وسلم دے فرش دی اتے بے کے پیار ہوندے کہ جنت دیاں حوراں میں پسند کرسن یا نہ کرسن، تے جنت دیاں حوراں جنت دے اندر بے کے پیار ہوندیاں کہ بلال سن پسند کرے سی یا نہ کرے سی، سبحان اللہ۔